میرے کریم لاجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرماندے نے میں بڑی سونی صورت وچ اپنے رب دا دیدار کیتا جدوں رب دے نال ہم کلام ہویا سونے رب العالمین نے میرے کو پوچھیا میرے محبوبہ مینوں اے دسو اے جڑے ملائکہ اعلیٰ دے فرشتے نے یہ کس گل سے آپس میں بحث پہ کرتے ہیں انہاں دی کوئی بحث چل رہی ہے آپس میں کوئی گل بات ہو رہی ہے سونے محبوبہ اے دسو یہ کس گل سے آپس میں بحث پہ کرتے ہیں کیڑی گل دے ایک دوجے نال جھگڑتے نے پے میرے آقا فرماندے نے میں اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا رب العالمین میں نہیں جاندا مینوں نہیں پتا کیڑی گل دے آپس وچ بحث پہ کرتے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں میں یہ عرض کیتی سونے رب العالمین نے اپنا دستے قدرت جویں بھی اودا ہاتھ ہے جویں اودی قدرت دا ہاتھ مبارک ہے اللہ نے اپنا دستے قدرت اے میرے دوواں کندھیاں دے درمیان رکھیا میرے آقا فرماندے نے اللہ نے جدوں اپنا دستے قدرت میرے دوواں کندھیاں دے درمیان رکھیا میرے آقا فرماندے نے جو کچھ بھی زمیناں وچ جو کچھ بھی آسماناں وچ ہر چیز دا علم میرے سینے وچ آ گیا ہے ہر چیز دا علم میرے سینے وچ آ گیا جو زمین وچ جو آسماناں وچ میرے آقا علیہ السلام فرماندے نے او سونے رب العالمین دے دستے قدرت دی برکت دے نال ہر چیز میں جان لئی میرے آقا فرماندے نے پھر میرے کو رب نے پوچھا ہے محمد ہن دسو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہن دسو اے ملائکہ اعلیٰ دے فرشتے کس گل سے آپس وچ بحث پہ کردے نے میرے آقا فرماندے نے میں عرض کیتی یا رب العالمین اے کفارات دے آپس وچ بحث پہ کردے نے پوچھا جی کفارات کی چیز نے میرے آقا فرماندے نے اے جناب وضو کرنا مسجد وال جانا مسجد وچ ایک نماز تو بعد دوجی نماز دا انتظار کرنا اے ایڈے وڈے عمل نے اے ایڈا رتبہ رکھن والے اعمال نے کہ اے عمل کرن والیاں دے اجر تے ثواب دے بارے ملائکہ اعلیٰ دے فرشتے آپس وچ بحثاں پہ کردے نے اللہ اکبر حق جاری یا زندہ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں عرض کی تھی یا الہی یہ کفارات تے آپس وچ بحث پہ کرتے ہیں کفارات کی چیز نے فرمایا میں عرض کی تھی یا الہی اے مسجداں وال جڑے بندے چل کے جاندے نے وضو کرتے ہیں ایک نماز تو بعد دوجی نماز کا انتظار کرتے ہیں بولو نا سبحان اللہ اے انہاں دے اجر دے بارے آپس وچ بحث پہ کرتے ہیں تو قربان جائیے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان آپ فرماندے نے کہ اللہ نے دستے قدرت رکھیا کہ جو زمیناں تے جو آسماناں وچ ہر شے میں جان لے اور پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے علم دی حد کون جان سکدا ہے تے کیڑا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے علم نو ناپ سکدا ہے تے تول سکدا ہے کہ سرے عرش پر ہے تیری گزر سرے عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر سرے عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت و ملک میں کوئی شے وہ نہیں جو تجھے بے عیاں
چیز آقا علیہ السلام دے واضح ہو گئی ہے۔ اور اعلیٰ حضرت نے فرمایا اور کوئی غیب نہاں ہو بلا تجھ سے کیا، اور کوئی غیب نہاں ہو بلا تجھ سے کیا، جب نہ خالق ہی چھپا تجھ سے، تجھ پہ کروڑوں اعلیٰ حضرت فرماندے نے صاحب غیباں تو بڑا غیب تے رب ہے نا، جدو رب بھی آپ دے سامنے انہیں اپنا دیدار آپ کو کرا دیتا تو پھر پیچھے کوئی غیب رہ جاتا ہے؟ پیچھے کوئی چھپی شے رہ جاتی کہ جڑے محبوب نے رب دا دیدار کر لیا اس محبوب دے سامنے پھر کوئی چیز چھپی نہیں رہ سکتی۔ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اللہ تعالیٰ نے اپنا دستے قدرت میری دوواں کندھیاں دے درمیان رکھیا تے میں جو آسماناں وچ جو زمین وچ ہر چیز